الفاظ تے غور کرو کتنے پیارے الفاظ نے. من مشا الی صلاۃ مکتوبۃ فہی کحجۃ. ਇਹਦਾ ترجمہ نوٹ کر لو. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ فرض نمازاں نو با جماعت ادا کرن واسطے پیدل چل کے آوندا ہے, پیدل چل کے اللہ پاک دے گھر وچ آوندا ہے, اللہ پاک فرض نمازاں نو با جماعت ادا کرن دی برکت دے نال بندے نو مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دیندا ہے. اے بھی کوئی مشکل نہیں جے. اوے اپنے گھر وچ بندہ اذان دی آواز سندا ہے, پھر دھیرے دھیرے نکلدا, تیاری کر کے نکلدا ہے, وضو کر کے نکلدا ہے تے چلدے اللہ پاک دے گھر وچ آ جاندا ہے. آ کے نماز فجر نو با جماعت ادا کردا ہے, نماز ظہر نو با جماعت ادا کردا ہے, نماز عصر نو با جماعت ادا کردا ہے, نماز مغرب عشاء نو با جماعت ادا کردا ہے. اور فرض نمازاں نو با جماعت ادا کرن دی برکت دے نال نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دیندا ہے. سبحان اللہ سبحان اللہ. دعا کرو اللہ پاک سنو اے محلے دیاں مسجداں آباد کرن دی توفیق عطا فرما دے. آیا کرو اللہ پاک دے کرام وچ آباد کریا کرو, انہاں وچ آ کے رونقاں لگایا کرو. بلکہ میں تے ایک اور حدیث مبارکہ تانوں سنا کے تواڈے ایمان نو تازہ کر دیاں. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے مسجد وچ آون دی کس طرح فضیلت بیان فرمائی ہے. آپ فرماندے نے کہ جیڑا بندہ اپنے گھروں چل کے مسجد وچ آوندا ہے تے وضو کر کے آوندا ہے تے چلدا چلدا اللہ پاک دے گھر وچ آ جاندا ہے. من توضأ فی بیتہ فاحسن الوضوء ثم اتى المسجد فهو زائر اللہ وحق علی المزور ان یکرم الزائر. آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ اپنے گھروں مکمل تے سونا سنت دے مطابق وضو کر کے اللہ پاک دے گھر وچ آ جاندا ہے تے آوندا ہے تے آ کے فرائض ادا کردا ہے. اے اللہ پاک دے گھر وچ آਉਣ والے ہو, حاضریاں دین والے ہو, بزرگ ہو تاوی, نوجوان ہو پھر بھی, معصوم بچی ہو پھر بھی, اگر خواتین نے تے پھر بھی. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو بھی آਉਣ والا ہے اللہ پاک دے گھر وچ اے آਉਣ والا اللہ پاک دا مہمان بن جاندا ہے, اللہ پاک دا پرونا بن جاندا ہے, اللہ پاک دا مہمان بن جاندا ہے. اور تانوں پتہ ہے کہ مہمان میزبان دے کولوں چیز دا مطالبہ کر کے چیز مانگ کے بھی لے سکدا ہے. بھئی میرا حق ہے, میں تیرے گھر مہمان آیا, میری خدمت کر, میری سیوا کر. اوے بندہ بندے دے گھر وچ مہمان بن کے جائے, جا کے اوتھے تقاضا کرے تے میزبان اپنے مہمان دی باتوں پورا کردا ہے. تے کنے مقدرہ والے ہو جے اللہ پاک دے گھر وچ آ جاندے ہو, اللہ پاک دے پرونے تے مہمان بن جاندے ہو. اوے اللہ پاک دے گھر وچ آ کے فرض ادا کر دے ہو, عبادتاں کر دے ہو, پھر جو تسی منگو گے عرشاں والا رب تانوں عطا فرما دے گا, عرشاں والا رب تانوں عطا فرما دے گا. آجا مانگ لے جو کچھ جانا ہے, آؤ تے صحیح اللہ پاک دے گھر وچ رونق لگاؤ تے صحیح, اینو آباد کرو تے صحیح. اوے آجا مانگ لے جو کچھ جانا ہے, میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے, تے بوے غیران دے کیوں جانا ہے. حق لا الہ الا اللہ, خالی ہاتھ آویں چولی بھر دیواں, تینوں مال اولاد تے زر دیواں, اور بندیا تیری ہر مشکل کر حل دیواں. حق لا الہ الا اللہ
بد نصیبی ساڈی ہے کہ اسی اللہ پاک دے گھراں وچ آنا گوارا نہیں کردے، فرض ادا کرنا گوارا نہیں کردے، رونقاں لگانا گوارا نہیں کردے۔ اے اللہ والیو ویکھو تے صحیح نا، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرض نماز با جماعت ادا کرنے کتنا فضیلت بیان فرمائی ہے۔ من مشا الی صلاۃ مکتوبۃ فہی کحجۃ، اپنے گھروں وضو بنا کے آ جاؤ تے آ کے فرض ادا کرو تے با جماعت ادا کرو، اللہ پاک ایدی برکت دے نال تانوں محلے دی مسجد وچ آن دی وجہ تو مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دے گا۔ سبحان اللہ سبحان اللہ، یہ بھی کم کوئی مشکل نہیں جے، اللہ پاک سنو فرض نمازاں با جماعت ادا کرنی توفیق عطا فرما دے۔ دیکھو رمضان گزرے ہے، محلیاں دے محلے بے نماز ہو گئے نے، گھراں دے گھر بے نماز ہو گئے نے، گلیاں دیاں گلیاں بے نماز ہو گئی نے، اور رمضان وچ اللہ پاک دے گھر وچ رونق لگانا تے رمضان تو بعد بے آباد کر دینا، یہ کتھوں دی مسلمانی ہے؟ اللہ پاک سنو ہدایت نصیب فرمائے۔